رب العالمین دے محبوب نے جنتی نوجوانہ دی سرداری عطا فرمائی وقار دوویں شخصیات انہاں نال پیار کرنے والا او دے نال رب بھی پیار کردا ہے اللہ دا رسول بھی انہاں نال پیار کردا ہے رسول بھی انہاں نال پیار کردا ہے تو حضرات دی وقار امام علی مقام نے قربانی کی دیتی جو یزید تخت تے بیٹھا نا انہیں حضرت امام علی مقام پیغام بھیجا پیغام کی بھیجا حسین یا تے میری بیعت کرو یا پھر میرے نال لڑن واسطے تیار ہو جاؤ یا میری بیعت کرو یا لڑن واسطے تیار ہو جاؤ امام علی مقام نے فرمایا اے ہاتھ کسی فاسق فاجر دے ہاتھاں وچ نہیں جا سکتے کہ امام علی مقام دے ہاتھ نے اے حسین دے ہاتھ نے ایک کسی یزید دے ہاتھ وچ نہیں جا سکتے ہاں کوئی صدیق اکبر ورگا ہوئے تو پھر حسین اپنے ہاتھ دے ہاں کوئی حضرت عمر جیسا ہوئے تو پھر حسین اپنے ہاتھ دے ایک کسی فاسق فاجر دے ہاتھاں وچ نہیں جا سکتے کسی فاسق فاجر دے ہاتھ وچ نہیں جا سکتے یزید کہنے لگا حسین تو میرا مقابلہ نہیں کر سکتا میرا تو مقابلہ نہیں کر سکتا حکومت میرے کو رہے آپ نے فرمایا کیڑی حکومت دیاں گلاں کرنا ہے اللہ دے محبوب نے جنتی نوجوانہ دی سرداری سان عطا کی تھی ظلم کرانگا میرے امام نے فرمایا میں صبر کرانگا وقار یزید کہنے لگا حسین میرے نال لڑن واسطے تیار ہو جا حضرت امام علی مقام نے فرمایا حسین کسے فاسق فاجر دے ہتھاں دے اندر اپنے ہاتھ نہیں دے گا حسین جدوں بھی ہاتھ دیتے نے حسین دے ابے نے جدوں بھی ہاتھ دیتے نے صدیق اکبر دے ہتھاں وچ ہاتھ دیتے نے یا حضرت امام علی نے حضرت عمر دے ہتھاں وچ ہاتھ دیتے نے یا عثمان غنی دے ہتھاں وچ ہاتھ دیتے نے اونا ورگا کوئی ہوئے تے حسین دے ہتھاں وچ ہاتھ دے گا یزید کہنے لگا حسین تینو میری بیعت کرنی پے گی فرمایا نا میں تیری بیعت کدی نہیں کرانگا فرمایا حسین کہنے لگا حسین تینو مکہ مدینہ چھڑنا پے گا فرمایا میں نانے دے دین واسطے مدینہ بھی چھوڑ دے آنگا کہنے لگا تینو اپنے پتر قربان کرنے پڑیں گے فرمایا میں اپنے پتر بھی قربان کر دے آنگا کہنے لگا تینو اپنے بھتیجے بھی قربان کرنے پڑیں گے فرمایا میں اپنے بھتیجے بھی قربان کر دے آنگا فرمایا حسین تینو مکہ بھی چھڑنا پے گا فرمایا میں اپنے نانے دے دین واسطے مکہ بھی چھڑن واسطے تیار ہاں کیونکہ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پمیں جوک حسین دی اج زندہ نانے دا اسلام رہ جائے وقار حالات خراب ہوندے نے میرے امام نے مدینہ بھی چھوڑ دیتا ہے قصہ مختصر کرنا چاہنا ہوا میرے امام نے مدینہ بھی چھوڑ دیتا ہے مکہ بھی چھوڑ دیتا ہے چل دیا ایک چٹیل میدان آیا میرے امام نے پوچھیا لوگوں انہوں کی اس میدان دا کی نام ہے عرض کی تھی آقا انہوں وادی تف کہندے نے فرمایا دا کوئی اور بھی نام ہوئے گا فرمایا آقا انہوں کربلا کہندے نے میرے امام نے فرمایا اچھے تیرے لا دے ہو اے ہوئی ساڑی آخری آرام گاہ نانے دے دین واسطے مدینہ بھی چھوڑ دیتا کربلا دے اندر آکے ڈیرے لالے حضرات ایوکار یکم محرم تو لے کے 7 محرم تک انہاں دی آپس دے اندر گفت و شنید ہوندی رہی مذاکرات ٹیبل ٹاک سب کچھ ناکام ابن زیاد کہندہ حسین یزید دی بیعت کر لے آپ نے فرمایا میں یزید دی بیعت نہیں کر سکتا میں یزید دی بیعت نہیں کرنی حضرات ایوکار یکم محرم تو لے کے 7 محرم الحرام تک انہاں دے آپس دے اندر مذاکرات چل دینے ٹیبل ٹاک سب کچھ ناکام ہو رہے ہیں یزید آڈر آگے انہاں تے پانی بند کر دے ہو 7 محرم الحرام نے انہاں تے پانی بند کر دیتا اہل بیت اطہار تے پانی بند دے ادھر یزیدی کتے تے پانی پیندے نے پر میرے امام دے پتر پیاسے نے میرے امام دے پتر پیاسے نے میرے امام دے پتیجے پیاسے نے میرے امام دے نواسے پیاسے نے حضرات وقار 7 دا دن بھی گزر جاندہ ہے 7 دا دن بھی گزر گیا 8 دا دن بھی آیا ہے 8 دا دن بھی گزر گیا 8 دن رات آئی گزر گئی ہے اہل بیت اطہار رب دی عبادت دے اندر مشغول نے حضرات وقار 9 دا دن آ گیا 9 دا دن بھی گزر گیا 9 اور 10 درمیانی رات
رات میرے امام اپنے خیمے دے اندر عبادت گزار نے عبادت پہ کر دینے ادھر ایک خیمے دے اندر ثانی زہرا سیدہ زینب رب دی عبادت پیاں کر دیا نے نالے ہاتھ چک کے دعا پیاں کر دیا نے شرات محرم والی ربا سیبریاں دی تھیوے رات محرم والی ربا سیبریاں دی تھیوے نہ دن چڑے نہ رات مکے نہ میرا ویر جدا تھیوے حضرت وقار سیدہ زینب بھی جان دیا نے اج ساڑی آخری رات ہے صبح میرے پترہ بھی شہید ہو جانا ہے صبح میرے ویر حسین نے بھی شہید ہو جانا ہے صبح ساڑھے پتیجے علی اکبر دی شہادت بھی ہو جانی ہے صبح قاسم بن حسن نے بھی اپنی جان دا نظرانہ پیش کرنا ہے 10ویں دی رات گزر دی جا رہی ہے 10ویں دی رات دا آخری پیر آ گیا میرے امام نے فرمایا علی اکبر حضرت سیدنا علی اکبر عرض کر دے آقا حسین حکم ہوئے میرے امام نے فرمایا میرے علی اکبر اج آخری بار میں نانے دی اذان تے سنا دے اج آخری بار میں نانے دی اذان تے سنا دے حضرت وقار حضرت علی اکبر نے کربلا دے ٹبیاں تے چڑھ کے اج نانے دی آخری اذان پڑھی ہے حضرت وقار در حسین دا پتر اذان پہ پڑھ دینے ادھر کربلا دے خیمیاں دے اندر رون علا منظر بنیا پیا ہے زینب بھی جان دیا نے اج اسی اپنے علی اکبر دی زبانی چونانے دی آخری اذان پیا سنیا وا اس کو بعد نہ اکبر نظر آئے گا نہ علی اصغر نظر آئے گا نہ ساڈا ویر حسین نظر آئے گا حضرت وقار سیدہ زینب اپنے خیمے دے اندر موجود نے ادھر امام الانبیاء علیہ السلام دے پیارے نواسے حضرت امام حسین نے نمازیاں نماز پڑھائی فرمایا جاؤ علی اکبر میدان کربلا دا نقشہ تے وے کے آؤ حضرت سیدنا علی اکبر میدان کربلا دا نقشہ ویکھن جاندے نے حضرت سیدنا علی اکبر میدان کربلا دا نقشہ پہ ویندے نے آپ نے کی ویکھیا ایک برقع پوش بی بی اپنے برقعے دے پلو دے نال میدان کربلا نو صاف کر دیئے برقع پوش بی بی اپنے برقعے دے پلو دے نال میدان کربلا نو صاف کر دیئے نالے رون دیئے نالے دارو قطار پہ رون دیئے نالے قرآن دی تلاوت پہ کر دیا نے نالے اپنے برقعے دے پلو دے نال کربلا دی زمین صاف کر دیا نے حضرت علی اکبر نے پوچھیا نی بی بی تسی کون ہو جی تسی کون ہو جواب نہ دارا دے ایک مرتبہ پھر پوچھیا بی بی تم کون ہے جواب نہیں آیا علی اکبر نے تیسری مرتبہ پھر پوچھیا بی بی تم کون ہے جواب نہیں آیا حضرت سیدنا علی اکبر دوڑے دوڑے امام الانبیاء دے نواسے دی بارگاہ دے اندر آ جاندے نے آکے رض کر دینے آقا حسین میدان کربلا دا نقشہ تے ویکھے آیا بڑے کی عجیب منظر ویکھے آئے آقا حسین کی عجیب منظر ویکھے آئے فرمایا علی اکبر کیڑا عجیب منظر ویکھے آئی عرض کی تھی ابا جان میں ویکھے آیا ایک برقع پوش بی بی نالے قرآن دی تلاوت کر دیئے نالے برقعے دے پلو دے نال میدان کربلا نو صاف بھی کر دیئے نالے میدان کربلا نو صاف بھی کر دیئے روڑ لیدہ کر دیئے ریت لیدہ کر دیئے او ماما دا درد رکھن والے ہو جان دے او ماما نے اولادا نل کننا پیار ہوندہ ہے ماں نہیں چاندی میرے پتر نو کوئی کنڈا بھی چبے قربان جاواں حسین تیری عظمتوں امام علی مقام دیاں اکھاں بھی چویاں سو جاری ہو گئے حضرت سیدنا علی اکبر نے پوچھیا ابو جان توڑیاں اکھاں بھی چویاں سو کیوں آئی نے فرمایا علی اکبر میں رواں کیوں نہ وہ جڑی برقعے
حسین دا لاشا ڈگنا ہے کدھر حسین دے لاشے دے اندر کوئی کنکر نہ چم جائے وہ جان دیے اجی انہوں محمد دے ننے ننے لاشے گرنے نے وہ میدان کربلا نو صاف کر دیے کدھر انہوں محمد دے لاشیاں دے اندر کوئی کنکر نہ چم جائے اولاداں دا درد رکھن والے ہو سیدہ پاک میں انہیں کربلا نو صاف کر دیا نے نالے قرآن دی تلاوت کر دیا نے حضرت جی وقار 10ویں دا دن طلوع ہویا ادھروں سورج نکلیا ادھروں انہاں والوں پیغام آیا حسین یا بیعت کریاں جنگ واسطے تیار ہو جا حضرت جی وقار تیرے امام نے فرمایا کہ بیعت کرنی ہوندی تے 3 دن پیاس کیوں کٹ دے یہ توڑی بیعت کرنی ہوندی پھر میں اپنے پتران پیاسا کیوں رکھ دا میں بیعت نہیں کرانگا حضرت جی وقار دن چڑھ گیا 10ویں دا سورج طلوع ہویا کدی حضرت عباس اپنی جان دا نظرانہ پہ پیش کر دینے کدی حضرت قاسم اپنی جان دا نظرانہ پہ پیش کر دینے کدی میرے امام دے ننے ننے حضرت زینب دے ننے ننے پتر حضرت آنا محمد اپنی ننیاں ننیاں تلوارہ دے نال میدان کربلا دے اندر اپنی جانہ دے نظرانے پہ پیش کر دینے حضرت جی وقار میرے امام دے سارے روپا کانے وارو وار اپنی جانہ دے نظرانے پیش کی دینے کدے حضرت ابو بکر بن علی اپنی جان دا نظرانہ پہ پیش کر دینے کدی حضرت عمر بن علی اپنی جان دا نظرانہ پہ پیش کر دینے کدی حضرت عثمان بن علی اپنی جان دا نظرانہ پہ پیش کر دینے دن دن دے تے آئے سید ہویاں سب دیاں خوشک زبانہ دن دن دے تے آئے سید ہویاں سب دیاں خوشک زبانہ پھر بد بد جانا دیتیاں غازیاں شیر جوانا حضرت جی وقار کدی حضرت عباس اپنی جان دا نظرانہ پہ پیش کر دینے حضرت جی وقار واری واری سارے اپنی جان دا نظرانہ پیش کیتا میرے امام نے خود تیاری کرنی شروع کیتی ہے میرا امام تیار پہن دینے میرے امام دے خیمے دے اندر آکے حضرت سیدنا علی اکبر کھڑے ہو جاندے نے آکے رض کیتی ہے با جان میں بھی میدان کربلا دے اندر جان دی اجازت چاہنا اولاد دا درد رکھن والے ہو میرے حسین دے پتر دی عمر 18 سال چڑھ دی جوانی دی اندر اپنے باپ کو میدان کربلا دی اندر جان دیا اجازتہ پہ مگ دینے عرض کر دینے ابا جان میں اپنی جان نانے دے دین تو نثار کرنا چاہنا ماں میرے امام نے فرمایا پتر تینوں اجازت نہیں دے سکتا عرض کی ابا جان تینوں اجازت کیوں نہیں بھی چچائے پاس اپنی جان دا نظرانہ پیش کر چکے نے اور بھی اپنی جان دا نظرانہ پیش کر چکے نے آقا حسین قاسم بن حسین اپنی جان دا نظرانہ پیش کر چکے نے آقا حسین کل حضرت امام حسن نو جا کے کوئی منہ کھاؤ گے اونا دا جوان پتر دے نانے دے دی تو نثار کر دیتا پر اپنا پتر بچا رہے ہو میرے امام نے فرمایا میں بزدل نہیں ہوں صبح کو لے کے ہن تک لاشے چکے نے علی اکبر تینوں اجازت دا نہیں تو میرے نانے دا ہم شکل ہے علی اکبر تینوں تا اجازت نہیں تو میرے نانے دا ہم شکل ہے حضرت سیدنا علی اکبر نے عرض کی تھی ابا جان جڑے نانے دا ہم شکل آئے اس سے نانے دے دین تو اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا آقا حسین اس سے نانے تو اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا میرے امام نے اپنے بیٹے نو مشروط اجازت دی تھی فرمایا بیٹا میرے والوں تے تینوں اجازت جا اپنی پپھائیں اما زینب کو اجازت لے لے
سیدنا علی اکبر اپنے ابا جان دے خیمے وچوں نکلے نے ایک دوسرے خیمے وال جا رہے نے جس خیمے دے اندر ثانیہ زہرا سیدہ زینب تشریف فرما نے میرے حضرت سیدنا علی اکبر خیمے دے اندر داخل ہوندے نے خیمے دے اندر منظر کی ہے سیدہ ام کلثوم نے ننے آن دا اپنی گود دے اندر سر رکھیا ہویا ہے سیدہ زینب نے محمد دا سر اپنی گود دے اندر رکھیا ہویا ہے انہاں دے والا نو سوار دیا نے والا دے اندروں کربلا دی ریت نو پار کٹ دیا نے جدو حضرت علی اکبر سیدہ زینب دی بارگاہ وچ جاندے نے جا کے عرض کرتے نے پھپھے ماں مینوں اجازت دے میں نانے دے دین تو اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا وا پھپھے ماں مینوں اجازت دے وہ میں اپنے نانے تو اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا وا سیدہ زینب فرمان لگیاں وے علی اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے علی اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے علی اکبر میں اپنے پتر دے لاشے نال پیار بھی کرنی علی اکبر میں اپنے پتر نہیں یاد رہنے ایک بلنی نہیں تصویر تیری سیدہ زینب فرماندیاں نے بیٹا میں تمہیں اجازت کیویں دیواں تو میرے نانے دا شکل جدوں نانے تو دل اداس ہوندا ہے اسی تینوں ویکھ لینگیاں وا ساڈے دل نوں ٹھنڈ پے جاندی ہے سیدہ زینب دے کولوں اجازت نہیں اجازت لین تو بعد اپنی اماں شہربانوں دے خیمے دے اندر آ جاندے نے آ کے عرض کردے نے ماں مینوں اجازت عطا فرما اپنے نانے دے دین تے اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا وا سیدہ شہربانوں نے اپنے پتر نو سینے نال لایا فرماندیاں نے علی اکبر عثمان دی کی زندگی جدیاں اکھاں دے سامنے اودے پتر قربان ہو جان علی اکبر ماما اس سہارے زندگی گزار لیندیاں نے جنہاں دے پتر گم جاندے نے انہاں نو حصہ ہوندیاں نے کدے کدی تے ساڈا پتر ملے گا اولاداں دا درد رکھن والے ہو میرے امام دا پتر جدوں 18 سال دی چڑھدی جوانی دے اندر اپنی اماں کول اجازت لے کے اپنے ویر زین العابدین دے خیمے ول آ جاندے نے سیدنا امام زین العابدین بخار دی تپش دی وجہ تو زمین تے لیٹے ہوئے نے اٹھن دی کوشش کیتی اٹھیا نہیں گیا سیدنا علی اکبر نے لیٹ کے اپنے ویر نو جتھیاں پائیاں نے جدو اپنے ویر نو کلافے دے اندر لیا رب دا عرش بھی ہل گیا ہے فرشتیاں دیاں چیخاں نکل جاندیاں نے او ویر اپنے ویر نو ملدا پیا او ویر میرے کولوں بخار نال اٹھیا بھی نہیں جا رہا پئی پئیاں دے دردی ہوندے وقار سیدنا علی اکبر باواں جنہاں دیاں ٹوٹیاں دیاں نے انہاں نوں پتہ ہے نا باواں دا کی درد ہے جنہاں نے اس دنیا تو چلے جاندے نے او جان دے میراں دا درد کی ہوندا ہے او جان دے میراں دے وچھڑن دا درد کی ہوندا ہے اللہ
اللہ مرنا ویر کسے دے ہون نمانیاں پیڑا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حضرت جی وقار شہزادہ علی اکبر نے اجازت نہ لیا یزیدی فوج دا سامنا کیتا بے شمار یزیدیاں نو واسل جہنم کرن تو بعد میرے امام دا پتر سواری تو نیچے تشریف لے کے آگئے میرے امام نے جا کے اپنے پتر دلاشے نے اٹھایا اپنے پتر دلاشے نے اٹھا کے اپنی گود کے اندر رکھیا زلفانو صاف کر دینے کہنے علی اکبر میں نو پہچان میں کونا عرض کی تھی ابا جان میں جانا تسی میرے ابا حسین ہو علی اکبر دیاں ایک ہمیں چیان سو جاری نے میرے امام نے فرمایا پترا تیرا امتحان ختم ہونے والا ہے تیری آنکھوں جو پھر آنسو کیوں آ رہے ہیں عرض کرنے نے ابا جان میں نو باجی سغران دی یاد آ رہی ہے میں باجی سغران الوعدہ کر کے آیا سا میں تینوں یاد لے جاؤں گا باجی کوئی ہوئے میں نو میری بہن دیاں خبران دے بہناں دا پراوانل بڑا پیار ہوتا ہے سیدنا علی اکبر کر دینے با جان کوئی ہوئے جڑا میری باجی سغران دی حالت بتا دے میرے امام نے فرمایا علی اکبر میں سب کچھ کر سکنا ہوں لیکن اللہ دی رضا تیرا دیا میرے امام نے اس طرح اپنی دو انگلائیں اٹھائیاں فرمایا علی اکبر نہ دے درمیان دے اندروں دیکھو حضرت علی اکبر نے انہوں نے درمیانی چو دیکھیا کیویں دینے سارے پردے ہٹ گئے مدینہ شریف دے اندر سیدہ شہرہ اپنے گھر دے اندر بیٹھ گئے اے ہوئی اپنیاں گرمیاں نے آدھیاں نے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر مار مہارا سب پردیسی وطنی آئے تمہیں اکبر مار مہارا وعدہ کر کے اپنی جایا میری لین نہ آئیو سارا آجل میرا سیدہ سورہ مدینے بیٹھ انتظار بیاں کرنیاں نے آندیاں نے ویکھ میرے نال وعدہ کر کے گیا سے باجی میں تینوں لے جاواں گا اے میرا میں تیرا انتظار پہ کرنیاں ادھر سغرا نو کی پتہ ہے تقدیر نے مہلتاں نہیں دتیاں میرے امام دا شہزادہ وعدہ بھی پورا نہیں کر سکیا اللہ مرن نہ ویر کسے دے نہ ہون نمانیاں پہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا کو لینا جد دیگر ویلے سب پہنا اپو اپنے ویر کھٹان جد دیگر ویلے سب پہنا اپو اپنے ویر کھٹان مینوں سمجھ براوا موئی میں تھوڑا اپنے ویر لکھاون رات جی وقار میرے امام دے شہزادے نے اپنی بہن دا منظر ویکھیا اپنی جان رب دے سپرد کیتی میرے امام نے اپنے جوان پتر دا لاشے اپنے کندھیاں تے اٹھایا جیڑی عمر دے اندر اولاد ماپیاں دا سہارا بن دیئے میرا امام اس عمر دے اندر اپنے جوان
لاشیں اٹھا اٹھا کے اپنی خیمے دے اندر لے کے آ رہے ہیں۔ میرے امام نے اپنے پتر علی اکبر دا لاشا اٹھایا، خیمے دے اندر آئے نے، لاشا سیدہ زینب دے سپرد کیتا۔ سیدہ زینب علی اکبر دا سر اپنی گود دے اندر رکھ کے عرض کر دیا نے، آندیاں نے چملان زلف زنجیر تیری، علی اکبر چملان زلف زنجیر تیری، میں نے اپنے پتر نہیں یاد رہنے، اکبر پلڑی نہیں تصویر تیری۔ اپنے پتر نہیں یاد رہنے، علی اکبر بھولنی نہیں تصویر تیری۔ حضرت جی وقار میرے امام نے کربلا دے اندر سب کچھ اپنے رب دے سپرد کر چھڑیا، کیونکہ ہوش کسی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پامیں جو حسین دی اج زندہ نانے دا اسلام رہ جائے۔ تو حضرت جی وقار میرے امام نے سب کچھ قربان کر دیتا، شرط ایسی کہ نانے دا دین بچ جائے۔ اللہ تعالیٰ سانو ذکر حسین دا صدقہ اس دین دی عزت و خدمت کرنے توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔